او، 5000 دا نوٹ پیا، پر کول ایہہ وی کھلوتی اے۔ ایہہ کسے طریقے نال ایدھر اودھر ہووے تے میں چکاں۔ کجھ کرنا پئے گا۔ ہاں، میں کہنا، ایہہ میں چیزاں ونڈن ڈیا، ایہنوں دینا، ایہہ لے کے نکل جائے گی تے فیر 5000 چک لاں گا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ایہہ میں نا ونڈ رہیا سی تے تسی کھڑے سی تے میں کہیا چلو تہانوں وی دیندا جاواں۔ اگر تسی برا نہ منو تے ایہہ تسی لے لو۔ مہربانی۔ جی شکریہ۔ میں کہیا جی، آ جاؤ، چلیے۔ آ جاؤ۔ اللہ نے ثواب بنا تا۔ چلو چلیے۔ آ جاؤ۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ دراصل نا میرے کول غلطی ہو گئی اے۔ میں لے کے جا رہیا سی بیگم واسطے۔ اوہ میں سمجھیا کہ تسی منگن والے او، اوہ میں تہانوں دے دتا۔ اوہ بعد چ مینوں یاد آیا کہ بیگم نے تے مسئلہ بنا دینا۔ ایہہ تسی مینوں دے دیو، غلطی ہو گئی میرے کولوں۔ میرے کول وی اک غلطی ہو گئی ویرے۔ کی؟ میں اج گھر کجھ وی نہیں پکایا۔ تے کوئی نہیں، اک ڈبہ رکھ لو تے دو مینوں دے دیو تسی۔ نہیں ویرے، تن تے نیانے آ ساڈے۔ نہیں، اک ڈبے نال کی بننا؟ جتھے تن نیانے کھان گے تے تسی دو بھکھے رہ جاؤ گے، اک نال تسی رل مل کے کھا لینا۔ نہیں، برکی برکی نہیں آؤنی۔ ہاں جی۔ اک ڈبے نال تے برکی برکی نہیں آؤنی۔ ایہہ تے اک ڈبہ تے ساڈے نیانیاں نے ای کھائی جانا۔ چلو تے کوئی گل نہیں، تسی پکانا تے ہے سی نا، تسی بازاروں لے جانا۔ نہیں، نہیں ویرے، صبح ای پکانا ہن۔ اک منٹ ایہنوں۔ تے صبح پکا لینا، تسی کیہڑا میرے گھر جا کے پکاؤنا وا؟ نہیں تے نیانے بھکھے سوائیے اسی۔ ایہنوں کہو بازاروں لے آئے گا۔ نہیں، میں کاہدے لئی بازاروں لے کے آواں؟ تسی دے تے جیہڑے، تسی ایہناں نوں کاہدے لئی دتے؟ نہیں، میں سب بنایا سی، ختم توں آیا سیگا نا اک جگہ۔ اوہ میں بیگم واسطے لے کے آیا، میرے ذہن چوں نکل گیا۔ ایہناں نوں میں جدوں ویکھیا نا تے میں سمجھیا منگن والی کھلوتی اے۔ ختم تے لایا۔ اوہ جدوں سمجھو ختم ہو گیا سارا کجھ۔ نہیں نا، اوہ تہاڈے توں ختم ہویا نا، میرے نوں ختم نہیں ہویا۔ میں نہ لے کے گیا تے میں ختم ہو جانا۔ تہاڈے نوں وی ختم تے ساڈے نوں ادھے گھنٹے بعد ختم ہونا۔ آؤ چلیے فیر۔ کتھے بھائی جان، ایہہ میرا شاپر مینوں دے دیو، تہانوں نہیں نا پتا۔ اک منٹ، اک منٹ، کی دے دئیے؟ ایہہ شاپر۔ انج کرو۔ نہ، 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 نہ۔ ڈبے کر لیندے، شاپر دے دیندے۔ نہیں، نہیں، پورا سارا کجھ ای بھا جی۔ نہیں، نہیں، سارا کجھ کیوں بھا جی؟ ہاں۔ مطلب شاپر پورا دینا تسی؟ نہیں، نہیں ویرے، دانے دانے پہ لکھا ہوتا ہے کھانے والے کا نام۔ اتے کھان والے میرے کول گھر آ۔ ایہہ ساڈا نام لکھیا گیا۔ ایہہ میرے کول گھر کھان والے آ، میں اوہناں تے لیا سی میرے کول، پر اوہ نہیں، بھلیکھا لگ جاندا نا، بعد چ میں بھل جانا ہوندا واں۔ آہ میرے ذہن چوں نکل گیا، تہانوں ویکھیا تے مینوں لگا کہ کوئی بیوہ کھلوتی اے، کوئی یتیم کھلوتی اے، مسکین کھلوتی اے، تے میں اوہنوں دے دیاں۔ اور جدوں تسی ٹر گئے او، تہاڈے ہتھ چ موبائل سی، برقعہ شرقعہ پایا، جتی وی اچھی، میں کہیا منگن والی نہیں ہیگی، فیر ایہنوں میں گھر ای لے کے جاواں گا، میں تاں واسطے کیتا۔ میرا ایڈا کھلیا کھلیا منہ آ۔ تدی تے کہیا نا۔ میں برقعہ وی اچھا پایا وا، تینوں کتھوں لگا کہ میں بیوہ واں؟ میں کیہڑی سلائی مشین منگ لئی تیرے کول وی تینوں لگا میں بیوہ واں؟ نہیں، اوہ پہلے میں جدوں پہلی نظر تہاڈے منہ تے پئی نا، مینوں بیوہ ای لگی۔ اک منٹ بھا جی، میں ایہدا بندہ واں، تسی بیوہ کاہدے لئی؟ تے تسی فیر جے ایدھر ماری جاندے او۔ بھا جی۔ ایہہ کیہڑا میرا اپنا بھیا وا، میرا بندہ وا۔ اچھا، اچھا، بندہ، چلو ایہہ شاپر دے۔ اک منٹ، ایہنوں چھڈ دیو۔ نہیں، جے تسی شاپر رکھنا نا، تے فیر اپنے بندے نوں کہو فوت ہو جائے، تسی بیوہ ہو جاؤ، فیر میں تہانوں دے جاؤں گا۔ نہیں تے ہالی جیوندا وا، ہڈ پیر سلامت آ۔ آہ ویکھو۔ نہیں، مینوں ماری جانا، توں کیوں نہیں ماردا؟ چیٹے لگا واں۔ اک منٹ، چلو۔ نہیں بھا جی، میں چیٹے لگن والی گل نہیں ہیگی بھا جی۔ گل آ وے کہ میرے ڈبے آ نا، میرے کولوں تسی لئے آ، تے میں کسے بیوہ نوں دینا سن، مسکین نوں دینے سن، یتیم نوں دینے سن، تے تسی ایہنوں مار دیو، تے میں فیر تسی ایہہ ڈبے لے لو۔ تسی 2 منٹاں واسطے غائب ہو جاؤ۔ میں 2 منٹاں دے جینا۔ میں بیوہ آں، توں مینوں دے۔ اوئے، اک منٹ ٹھہر جا، مینوں کاہدے لئی ماری جانی اے؟ چاہے تیرا بندہ توں، آہ تناں ڈبیاں دی خاطر مینوں ماری جانی اے۔ جا بھائی، توں اللہ دے ناں تے دے تے سانوں جان دے۔ اللہ دے ناں تے نہیں، آہ بیوہ نوں دتے سی، ایہہ بیوہ نہیں ہیگی، ہٹا کٹا اوہدا بندہ وا، جوگی ٹائپ بندہ وا اوہدا، ایس واسطے ایہہ میرے تے ویرے، میری گل سن، توں وی تے سیانا بیانا ای آ۔ چنگے کپڑے پائے، توں کیہڑا وڈے گھر دا مست آ کہ بئی تینوں بھل جاندا وا، توں شے دے کے تے مڑ کے بھل جانا۔ ایداں نہیں ہوندا۔ بڑی گل آ، میں کیہڑا منگ لیا وا جے توں میرے چ خامیاں کڈھن ڈئی اے؟ میں ڈبے تینوں پھڑائے، توں مینوں واپس پھڑا دے۔ جدوں بھلا کر دئی دا نا، تے فیر اوہ کہندے نیں نا سیانے کہ نیکی کر، دریا چ ڈال۔ او میں چلاں، میں دریا چ پان چلاں واں۔ ارے دریا ای سمجھ۔ ہاں، سمجھ دریا چ۔ دریا نوں۔ ایہہ چھپڑ آ، دریا نہیں ہیگا۔ اوہ ساڈے چ ڈڈو پھردے آ، وی چھپڑ آ ایہہ۔ ڈڈو ورگا تے توں آپ، نک تے ویکھ اپنا آں کر کے تیرا۔ نہیں، ایہہ تسی غلط کر رہے او، زیادتی کر رہے او تسی۔ میرے بندے نوں نا ایداں کہہ رہے او، تسی زیادتی کر رہے او۔ ہالی میں زیادتی نہیں کیتی۔ ایڈا سوہنا تہاڈے نالوں سوہنا وا۔ ہاں جی۔ ہونا وا، تیرے ہتھ تے چن دا تارا، تیرا وڈا منڈا وا، تینوں تے پیسہ لگنا۔ رشتے کاہدے لئی بدلی جانا؟ چن دا تارا منڈا، ایہدا بندہ واں، 18 لکھ روپیہ میرا ویاہ تے لگا وا۔ تے 18 لکھ لگا تے ایہہ 2000 روپے دے، ایہہ وی برگر برگر وی لے کے گھر ٹر جا، ایہہ مینوں چھڈ دے۔ تینوں کاہدے لئی چھڈی؟ اوہنوں دے، گھر پکاوے، تیری مہربانی۔ اوہنوں تاں بڑے چاء نال بیوہ سمجھ کے دے دتا۔ توں تیرے ذہن چ بیوہ ای آ نا۔ چل بیگم چلیے۔ نہیں، بیوہ بھئی بیوہ ہو جاوے تے میں دے جاؤں گا۔ لے بیوہ کیوں ہو جاوے؟ چنگا بھلا بندہ وا 6 فٹ دا۔ ہاں۔ 6 فٹ دا نا، 1 انچ دا وی اتے ہوندا نا، توں 6 فٹ 1 انچ دا وی ہوندا تے میں تینوں دے دیندا۔ لیکن نہیں بھا جی، توں بیوہ ہو جا، میں تینوں دے دینا۔ تینوں میں بیوہ سمجھ نئیں سکدا، سرخی ویکھ کڈی گھڑوڑ کے توں لائی ہوئی اے۔ تے شکر اے میرا بندہ میرے سر تے جیوندا وا، میں کیوں لیکن کوئی فائدہ نئیں تیرے ایس بندے دا، خراب ای نئیں ہون ڈئی لپسٹک، اوہدا کی فائدہ؟ او یار، ایداں کردا واں، ہتھ نہ خراب۔ ہاں۔ توں اوہدا منہ توں لپسٹک لاہنی کہ گڈی دا شیشہ صاف کرنی، ایداں ایداں کر۔ ایہہ ہن ایہناں نوں ہتھ پا۔ چل بیگم چلیے۔ کتھے جانا وا؟ ایہہ شاپر میرا وا، میں پیار نال تہانوں کہہ رہیا واں، دے دیو۔ میں تینوں کہیا، میں اوہنوں سمجھیا، بیوہ سمجھیا اوہنوں میں۔ یار توں بیوہ بار بار کاہدے لئی کہی جانا؟ مینوں جیندے نوں ماری جانا وا۔ توں ایہہ چاہیدا نا تینوں۔ آہو۔ تے ایہنوں کہہ مر جا، توں مر جا، میں ایہنوں دے جانا۔ ویرے، آہ ویلا، آہ 17 وج کے 1 منٹ ہو گیا وا۔ آہو۔ ایہہ تے جانا سی ہن گھر اپڑنا وا، فیر شام بہتی۔ تے تسی ایہہ دیو تے جاؤ، میں تہانوں کیہڑا میں اچار پانا؟ اچار کاہدے لئی پاؤنا وا؟ اسی ایہناں تے اچار پا کے کھاواں گے؟ او جدے تے اچار توں پانا وا، ایہہ چول تھوڑا وا۔ جو وی ہیگا وا۔ پاگلا۔ شوق نال بچے کھاندے ہوندے آ۔ ہائے برگر آ۔ ایہہ تے راضی ہو جاندے۔ اوہ 800-800 والا برگر آ، او بھائی۔ اج تے بڑے چاء نال دتا سی، بیوہ سمجھ کے، تیرے ذہن چ بیوہ۔ چل بیگم چلیے۔ بیوہ وا نا تے بیوہ ہو جاوے تے میں ہور لیا دؤں گا ایہنوں۔ تے ہور توں کاہدے لئی؟ پہلوں آہ کھا لیندے فیر ای۔ اک منٹ میری گل سن، لڑ نہ۔ میں بیوہ سمجھیا، مسکین یتیم سمجھ کے دتا نا۔ ہاں جی، ہاں جی۔ ویکھو میری گل، توں بیوہ ہو جا۔ کداں؟ میں تیرا مہینے دا خرچہ وی تینوں دؤں، تیرے گھر راشن وی پواؤں، ہر چیز پواؤں، ایہہ برگر وی تینوں دے کے جایا کراں، بیوہ ہو جا اک۔ آ ویرے، کہن دیاں ای گلاں وا، صرف بندہ کہندا ای آ، جدوں کرنا پیندا نا۔ توں میرے کول لکھا لا، میں تینوں برداشت نئیں ہو رہے۔ آہ کنے دے برگر آ، آہ توں واپس لین آ گیا۔ تے ہن توں بیوہ تے نئیں نا ہیگی۔ اوئے اک منٹ صبر کرو، توں وی اوہدے مگر لگن ڈئی اے، اکھے بندہ کہن دا ہوندا وا۔ اک منٹ چل بھائی، بھائی، میرے کول غلطی ہوئی، میں من لئی۔ ہاں۔ ٹھیک اے نا؟ میں غلطی نال اوہنوں بیوہ سمجھیا۔ ہاں۔ تینوں ایہدے نال پیار آ۔ آہو۔ لو میرج آ۔ ہاں جی۔ توں ایہدے خاطر سارا کجھ کر سکنا۔ ہاں۔ تے جے اوہدا دل کردا برگر کھان تے، ہاں۔ تے توں بیوہ کر دے اوہنوں، ہو جا دو۔ یار میں کاہدے لئی، اوہ کاہدے لئی بیوہ ہووے؟ آ وے، ایتھے نال سٹیشن آ، اچھا۔ ٹرین آن والی اے۔ اچھا۔ پٹڑی تے سر رکھ، اتوں ٹرین لنگھ جائے گی، میں ایہنوں ڈبے دے دیاں گا، تینوں میں کلاں دی روٹی وی تیری بس کر دے، کلاں دی روٹی وی دین ڈیا، توں سانوں ایداں ای دے گا۔ ویرے، توں جو ایڈا سفر کراؤن ڈیا میرے بندے نوں، مارن ڈیا وا، ہیں، تے آہ کنے دے ڈبے آ، ایہنوں ای بھل جا۔ 800-800 دا برگر۔ آ تے بھل جا، چل آ۔ بھل نئیں جا، میں ویکھو گل پتہ کی، میں نیکی کیتی بیوہ سمجھ کے، توں بیوہ نئیں ہیگی، تیریاں چٹاں کلین آ، او بھائی۔ یعنی کہ توں شادی شدہ وا، ہاں جی۔ توں استعمال شدہ وا۔ کی مطلب؟ او بھائی، ایہہ طلاق شدہ وی نئیں ہیگی۔ ایہہ کی شدہ شدہ کر جان ڈیا نا؟ کم کردی اے، سارے کم کردی، استعمال کپڑے دھوندی۔ اچھا ٹھیک اے، ہانڈی وی پکا میرے تے۔ یار، ایہنوں ہانڈی کاہدے لئی؟ یار، میری بیوی میرے نال لڑ پؤ گی، مینوں چھتر پین گے بھائی، قسم خدا دی تہاڈی۔ چٹاں شدہ تے یوز شدہ تے طلاق شدہ، کسے دفن شدہ دا پتر نہ ہووے۔ چل چھڈ۔ میں پیار نال کہن ڈیا، میری گل سن۔ پیار نال۔ لے لے، بیوہ ہو جا تے لے لے۔ ویکھ۔ یار، اک منٹ، توں ایہدے گل کیوں نئیں پیندی؟ تینوں بیوہ کری جاندا۔ گل میں کی پاواں، مطلب؟ یار، اک منٹ، میری گل۔ گل ایڈے طریقے نال کرن ڈیا۔ اک منٹ، اک منٹ۔ کتھے لے چلے میرے بندے نوں ویرے؟ میں اوہنوں گل سمجھان ڈیا واں کہ تیرے نال اوہنوں محبت پیار وا۔ ہاں، ہیگا۔ ایہدے بچے وی ہیگے آ۔ ہیگے آ۔ میں زندگی گزارنی نا۔ ہاں۔ توں ایہدی ہر خواہش پوری کر سکنا نا۔ آہو۔ تے فیر تیری مہربانی اے پتر۔ تیریاں گلاں چ نہ آنا، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ یار، میری گل سن، بی بی، بی بی، میری گل سن لے۔ یار، اک منٹ، اوئے، اوہنوں بھین کہہ، توں بی بی کہن ڈے او۔ تے میں اوہنوں کیوں کہواں؟ جدوں میں اوہنوں بیوہ سمجھ کے چیزاں جو دتیاں، اوہ بیوہ نئیں نکلی، ہاں۔ ایہدے میرا قصور آ؟ تے توں اپنے ذہن نوں سمجھا کے بیوہ سمجھ کے دے تی، بس ٹھیک آ۔ تے میں بیوہ سمجھ کے دے تی اے نا۔ توں تے میرے بندے نوں بار بار مارن ڈیا وا۔ توں تھوڑی دیر واسطے سمجھ کے توں اپنی زنانی نوں دتی اے۔ تیری بیوی بیوہ وا۔ میری گل سن۔ اوکے ہو گیا؟ ہاں۔ ہن ایہہ میری زنانی آ۔ یار، کیوں زنانی میری آ؟ نئیں، میں کیہا زنانی سمجھ کے ایہہ کیہا وا۔ میں سمجھ کے ای اے نا۔ ہاں۔ چلو آؤ گھر چلیں۔ اوئے، اک منٹ، ساڈی دس۔ گھر چلیں، توں اپنے گھر چل، سانوں اپنے گھر چل۔ یار، تینوں اوہدا پیار اے۔ توں بس دے اوہنوں، بیوہ کر دے، بیوہ کر۔ یار، بیوہ کہیے نوں، تیرے ایہدے مولاں چ وجدی نئیں تیرے کول اڈی والی جتی؟ میں وے، ایہنوں توں بیوہ ہو، پہلے دن دا خرچہ ای میرا۔ میں کاہتوں بیوہ ہوواں؟ ایڈی مشکلاں نال تے ساڈا ویاہ ہویا۔ ہاں جی۔ ہاں۔ 6 سال ساڈا عشق چلیا۔ ہاں۔ چلیا نا، تینوں عشق ہے نا؟ آہو۔ واہ، ہو جا 2 منٹ واسطے۔ یار، 2 منٹ بعد کدے مڑ کے میں قبر توں ای نہ اٹھاں، 2 منٹ واسطے کہندا توں مر جا۔ اچھا، تینوں ٹرین دا اوکھا لگدا وا، اتوں ٹرین چڑھے گی تکلیف ہوندی اے نا؟ ہاں۔ آہ وڈی نہر نئیں؟ آہو۔ آہ جھال والی؟ آہو۔ اوہدے چ چھال مار۔ ہاں جی۔ اوہ ویکھ، مڑ بعد چوں لاش وی نہ لبھے۔ چل بیگم چلیے۔ آہ میرا واپس کرو۔ او یار، تینوں کاہدا واپس کریے بس؟ میں تہاڈے نال پیار نال گل کر رہیا ہن تک، تے تسی اجے تک پیار نال نئیں گل کرن ڈئے۔ توں غصے نہ کر لا، غصے نہ کر کے ویکھ لا۔ پیار نہ کیتے تیرا ککھ نئیں بنیا، غصے نہ کیتے وی تیرا ککھ نئیں بننا ویرے۔ کتھے توں بیٹھا ہویا وا، ایڈا توں کتے رہندا نئیں۔ میری گل سن لو، میں تہاڈے نال کر رہیا پیار نال گل۔ پیار نال گل۔ آہ میرا واپس کر دیو۔ نئیں، میں گھر تے نا۔ ساڈے نیانے بھکھے بیٹھے آ۔ ہاں۔ اوہناں نوں کہہ کے آئے آں اسیں برگر لے کے آؤنے آں۔ ہاں جی۔ ٹھیک اے، تے ہن اسیں لے کے چلے آں۔ وعدہ کیتا سی اسیں اپنے نیانیاں نال۔ مینوں پھڑا دے، میں تے جاواں۔ کتھے؟ میں لے کے چلے بھاویں۔ میری گل سن، گھر تے ایدھر آ، او ساڈا گھر تے ایدھر آ، اودھر کدھر جانا تسی؟ او میری گل سن لے۔ اوہ گیا سمجھ، اوہ گیا ہن بیوہ۔ سمجھ میں وی گئی۔ توں کتھے؟ ہیلو۔ آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ نکلیے۔ اوئے، اک منٹ، مینوں چھڈ۔ مینوں تے چھڈ، چھڈ۔ کی اے؟ اوئے، اک منٹ۔ نہیں دینا تینوں اسیں۔ کیوں نہیں دینا؟ ایہہ اسیں اجے اپنے بچیاں نوں کھوا کے فیر ای ساہ لینا۔ او دھکی کیوں جاندے یار؟ او یار، توں چھڈ دے، فیر ایہنوں اسیں آپے لے جانے آں۔ او یار، میں بڑی مشکل لے کے آیا، تہانوں کیوں نہیں سمجھ آؤندی؟ اسیں وی ویرے بڑی مشکل لے کے جانے گھر۔ میرا نقصان ہو جانا، 8 تے 8 16، 16 تے 8 کنا ہوندا وا؟ 24۔ 2400 دا ایہہ نقصان ہونا وا۔ ہاں۔ 5000 دا اک نقصان ہونا وا۔ کنا ہو گیا؟ 5000 دا۔ یار، پچھے ہو گیا نا میرا، میں پیسے لینے سن، اوتھے نہیں میں جا سکیا۔ بیگم the phone آ گیا، میں برگر لئے۔ او میرا دماغ ڈبل جیہا گھمن ڈیا سی، میں ایہنوں بیوہ سمجھیا تے بیوہ نکلی نہیں۔ تے ہن مینوں نکلی نہیں، توں کاہدے لئی بار بار بیوہ کہی جانا، بیوہ کہی جانا؟ ایہہ قسمت بڑی جے بیوہ نکلدی آ۔ یار، آہ ویکھ لو۔ اک دن اوہنے بیوہ ہونا وا نا۔ میری گل سنو، جدوں تک بیوہ کہہ تا نا، 2026 چنگا نہیں چڑھدا تہاڈے واسطے۔ اوئے، اک منٹ صاحب، توں نا بددعاواں دئی جا۔ میری گل سن لو۔ جے تے تسیں اوہ کردے آ نا، ویکھو، میں بیوہ ہن من لیا نا، اوہنے من لیا۔ میں نہ، میں نہیں مننی۔ کی مننی؟ توں کہی جانا بار بار مینوں بیوہ۔ او تے بھکھے ہو تسیں، اپنے برگر لے نہیں سکدے؟ بھکھے توں دتے، اللہ نے دتے آ سانوں آ۔ تیرا 5000 دا نقصان ہویا پچھے، 2400 دا، 7400 دا برداشت کر چل۔ یار، 7400 دا بھیڑا، میں گھر جانا یار، تسیں کیوں ایداں کردے؟ آ میرے آ دے دیو یار۔ گھر جانا، تیرا ایڈریس آ ساڈے کول وی، توں گھر جانا ساڈے کول ایڈریس لے کے۔ چل جا اپنے گھر، سانوں اپنے گھر۔ اوئے، برگر تے دے جاؤ یار۔ برگر نہیں دینے ہیگے، آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ بیڑا غرق ہو جا، چھڈ وی دے ہن۔ او بھکھے شودے ہو تسیں۔ ایڈے میں جوک وانگر چمبڑ ای گیا توں۔ نکھتے، جان چھڈ دے ساڈی۔ توں جوک گھر چمبڑی ایں کہ میں تینوں چمبڑیا آں؟ توں چمبڑیا برگر اپنے، اک واری یا تے بندہ دیوے ای نہ۔ ہاں جی۔ میں نہیں دتے تہانوں، سمجھو میں نہیں دتے۔ توں وی تے لومبڑی یار تے۔ آ ویکھ لا، آ ایہنوں اسیں جان نہیں دینا۔ یار، اک توں دے دے۔ دے، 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 دے۔